الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري
ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات، رمضان المبارک دا بابرکت مہینہ جو کہ اپنی رحمتاں اور برکتاں دے نال ساڑی زندگی دے اندر آیا اور گزر گیا. آج دے خطبہ جمعہ دے اندر اس مناسبت نل چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا کہ اسی اپنا احتساب کریے، اپنے اوپر غور کریے کہ اساں اس مہینے دے اندر کی حاصل کیتا ہے، کی پایا ہے اور کی کمایا ہے. جیڑی آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اے اللہ دے مقدس کلام دا 27واں پارہ، سورت دا نام سورہ الحدید. اس آیت دے اندر اللہ وحدہ لا شریک نے اہل ایمان نو اس بات دی طرف توجہ دلائیے کہ کیا حالے او وقت نہیں آیا
ایمان والیاں واسطے حالے او ویلا نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ذکر دی طرف جھک جان، اور جو اللہ نے حق نازل فرمایا ہے اس حق نو قبول کرنے واسطے تیار ہو جان۔ اے آیت دے متعلق حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ اے آیت اللہ نے جدو نازل فرمائی ادو سانو اسلام قبول کیتیاں 4 سال دا عرصہ گزر گیا سی۔ 4 سال اسلام قبول کیتیاں نو ہو گئے تے رب نے اے آیت نازل فرمائی کہ ایمان والے واسطے اگر حالے بھی اے ویلا نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ذکر دی طرف جھک جان، اللہ دے نازل کردہ حق نو قبول کر لین، تے پھر اے ویلا کدوں آئے گا، اے وقت کدوں آئے گا۔ گویا اللہ نے ایمان والیانو اس بات دی طرف رغبت دلائیے کہ وقت برباد نہ کرو، وقت ضائع نہ کرو، فوراً اللہ دی طرف جھک جاؤ، اللہ دے نازل کردہ حق نو قبول کر لو۔ تے نال ہی اگے میرے رب نے آکھے ہے فرمایا وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلُ فَقَسَتْ قُلُوبُهُمْ وَكَثِيرٌ مِّنْهُمْ فَاسِقُونَ۔ اللہ فرماندے نے اے ایمان والیو انہاں لوگاں دی طرح نہ ہو جانا کہ جڑے اہل کتاب یہود و نصارا اللہ نے انہاں نو کتاب بھی عطا فرمائی، رب نے انہاں دی طرف حق بھی نازل کیتا، فطال علیہم الامد انہاں تے انبیاء تو دور ہون دا وقت لمبا ہوندا گیا، انبیاء دنیا تو گئے تے انہاں تے زمانہ مدت گزر دی گئی، فاقست قلوبہم تے انہاں دے دل سخت ہو گئے، وَكَثِيرٌ مِّنْهُمْ فَاسِقُونَ، اور اکثر انہاں دے وچوں نافرمان ہو گئے، اکثر انہاں دے وچوں فاسق ہو گئے۔ میرا رب ایمان والیاں نو مخاطب کر کے کہندا ہے ایمان والو اہل کتاب دی طرح نہ ہو جانا کہ جنہ دے دل سخت ہو گئے اور حق ویر کے تے حق نو قبول کرنے واسطے تیار نہ ہوئے، اللہ دے ذکر دی طرف انہاں دے دل نہ جھکے۔ اے ایمان والو تسی انہاں دی مانند نہ ہو جانا، بلکہ جو ذکر اللہ نازل فرمایا اس ذکر دی طرف جھک جاؤ، جو حق اللہ نے اتارے ہے اس حق نو قبول فرما لو۔ میرے رب نے قرآن مجید دے اندر اہل کتاب دی دلان دی سختی دا تذکرہ قرآن مجید اس انداز فرمایا ہے۔ پہلے پارچ نا سورہ البقرہ دے اندر اللہ نے اہل کتاب دی دلان دی سختی دا ایک مسئلہ بیان اس طرح کیتا ہے کہ بنی اسرائیل دے اندر ایک قتل ہو گیا تے قتل کرن والے بھی اپنے ہی سن، ایک قتل جدو ہو گیا نا تے آگے حضرت موسیٰ علیہ السلام دے کول آگے آمدے نے اے موسیٰ ساڈا بندہ قتل ہو گیا ہے تے انج کرو اللہ کو دعا کرو کہ اللہ ساڈے بندے دے قاتل نو تلاش کر کے دے وے، رب دسے کہ ساڈے اس پائی دا قاتل کون ہے۔ میرے رب نے فرمایا اے موسیٰ علیہ السلام انہاں نو آکھو ایک گائے لے کے ذبح کر لو، اس گائے دا ایک ٹکڑا اس مردے دے جسم نو لگا دیو، اے مردہ زندہ ہو کے اپنے قاتل دا آپ ہی پتہ دے دے گا، اپنے قاتل دے متعلق آپ ہی دس دے گا۔ تسی اے انہاں نو حکم دیو، ہن چونکہ او بے ایمان اندروں دلاں دے کھوٹے سن
سن تے خود ہی قاتل سن، یہ تے اپنا جرم چھپان دی خاطر انہوں نے حضرت موسیٰ علیہ السلام نو ایک گل آکھی تے لیکن جدو اللہ نے گائے ذبح کرن دا حکم دیتا ہن پسو پیش کرن لگ پئے، کدی آندے موسیٰ اللہ کولو دعا کر کے دسے اس گائے دا رنگ کی ہو جائے، کدی آندے نے دسے اس گائے دی عمر کنی کوئے، کدی آندے نے دسے اس گائے دے جناب علامتاں کینے نشانیاں کینے، کدی آندے نے دسے او گائے کم کاج کر دی ہوئے کہ نہ ہوئے، اے جویں جویں سوال کر دے گئے میرا رب اونی ہوئی سختی انہاں تے کردا گیا، اونی ہی مسئلہ انہاں واسطے اوکھا ہوندا گیا۔ اسے واسطے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کثرت سوال تو منع فرمایا ہے، کیلو کال تو منع فرمایا ہے، فرمایا لوگوں بے جا سوالات نہ کریا کرو، بے ضرورت سوالات نہ کریا کرو، کہ بے جا سوالات کرنا اے توانو خود ہی مصیبت دے اندر ڈال دے، جن سوالات بے جا تسی کر دے ہو اونی ہی مشکلات اپنے واسطے پیدا کر دے جاندے ہو۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ نے فرمایا اللہ نے تواڈے اوپر حج فرض کر دیتا ہے۔ ایک صحابی کول بیٹھے سن، کہنے لگے اللہ دے نبی ہر سال حج فرض ہے؟ نبی علیہ السلام خاموش رہے، وحی دا نزول ہو رہا سی، تھوڑی دیر گزری نا تے نبی پاک علیہ السلام تو وحی دی کیفیت ختم ہوئی تے آپ فرماندے نے او لوگو جنی گل میں دس دے ماں اونی تے عمل کریا کرو، بے جا سوالات نہ کریا کرو۔ اگر اے جدو سوال کرنے والے نے سوال کیتا کیا ہر سال حج فرض ہے، اگر میں ہاں کہہ دیندا تے ہر سال حج فرض ہو جاندا اور تسی ہر سال حج کرن دی طاقت نہ رکھ دے، اس واسطے جنی بات میں دس دیاں ہوتے تے عمل کریا کرو، اپنے کولو سوالات نہ کریا کرو، بے ضرورت اور بے جا سوالات نہ کریا کرو۔ ان اینا بنی اسرائیلیاں سوالات کرنے شروع کر دیتے، گاں کیویں دی ہونی چاہیے، رنگ کیڑا ہونا چاہیے، عمر کیڑی ہونی چاہیے، کم کاج کر دی ہوئے کہ نہ کر دی ہوئے، اے جننے سوال کر دے گئے اونا ہی انہاں سے کم مشکل ہوندا گیا۔ آخر کار جدو کوئی چارہ نہ رہا رب نے انہاں دے ہر سوال دا جواب دے دیتا تے اللہ فرماندے نے پھر آخر کار انہاں گاں ذبح کاری لئی وما کادو یفعلون، کرن دا پروگرام انہاں دا نہیں سی لیکن کرنی انہاں نو پہ گئی تے گاں ذبح کی دی تے او دا ٹکڑا جسم دا لے کے اس میت دے جسم نو لگایا تے میت زندہ ہو گئی اللہ دی قدرت نال، رب دے حکم نال تے زندہ ہو کے انہیں دس چھڑیا کہ جناب آج جڑے چوکھا رولا باندے نے نا اے میرے قاتل نے، آج جڑے انصاف کر دے پھر دے نے اے میرے قاتل نے، آج جڑے عدالتہ لگواندے پھر دے نے اے میرے قاتل نے۔ اے تے اپنا جرم چھپان واسطے رولا پہ باندے سن پر کم الٹ ہو گیا۔ اللہ فرماندے نے ہن جدو معاملہ کھل گیا، قاتلاں دا پتہ لگ گیا، مردے نے زندہ ہو کے خود جواب دے دیتا تے چاہیدہ تے اے سی نا فوراً حق نو قبول کر لیں دے، فوراً بات نو تسلیم کر لیں دے، جو حق رب نے نازل فرما دیتا ہے اس حق نو من لیں دے۔ لیکن ہویا کی فرمایا ثم قست قلوبہم، ثم قست قلوبہم، کم الٹ ہو گیا، بجائے اس دے کے جدو حق واضح ہو گیا، بجائے اس دے کے جدو سچ واضح ہو گیا اس نو قبول کر لیں گے، ان ظالمہ دے دل سخت ہو گئے۔ اللہ کنے کو سخت ہو گئے، فرمایا فاہی کل حجارہ، ان دے دل پتھران دی طرح سخت ہو گئے، او اشد قسوا، پتھران نالوں بھی زیادہ ان دے دل سخت ہو گئے۔ اللہ پتھران نالوں سخت کمیں ہو گئے، فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ
मिनहुल अनहार व इन्न मिनहा लमा यशक्ककु फयखरुजु मिनहुल मा व इन्न मिनहा लमा यहबितु मिन खशियतिल्लाह व मल्लाहु बिगाफिलिन अम्मा तामलून। फरमाया इन्हां दे दिल पत्थरां नालों भी सख्त हो गए। अल्लाह किवें? फरमाया कुछ पत्थर ऐसे ने जेड़े अल्लाह दे डर दी वजह तो फट जांदे ने, उन्हां दे विचों नहरां चल पैंदियां ने। कुछ पत्थर ऐसे ने जेड़े अल्लाह दे डर दी वजह तो फट जांदे ने, उन्हां दे विचों चश्मे जारी हो जांदे ने। कुछ पत्थर ऐसे ने जेड़े अल्लाह दे डर दी वजह तो उत्तों थल्ले डिग पैंदे ने, रेजा रेजा हो जांदे ने। फरमाया पर इन्हां दे दिल पत्थरां नालों भी सख्त हो गए। इन्हां अपनियां अखां नाल मुर्दा जिंदा हुंदा वेख लिया, इन्हां अपनियां अखां नाल इस मुर्दे नूं जिंदा हो के गल करदियां वेख लिया, इन्हां अपनियां अखां नाल रब दियां कुदरतां वेख लईयां, पर फिर भी इन्हां जालिमां हक कबूल नहीं कीता बल्कि हक दा इनकार कर दिता। ए सारी गल अपने सामने रखो ते हुण उस आयत नूं सामने रखो। वला यकूनु कल्लज़ीना ऊतुल किताबा मिन क़ब्लु फताल अलैहिमुल अमदु फ़क़सत क़ुलूबुहुम व कसीरुम मिनहुम फ़ासिक़ून। और लोगों इन्ना काफरा दी तरह और ना अहले किताब की तरह ईमान वाले और ना हो जाया जे जिन्ना दे दिल सख्त हो गए ते उन्हां विचों अक्सर फासिक ते नाफरमान होए। हुण रब तुहानू ते मैनू ये कह रहा है कि उन्हां यहूदो नसारा दी तरह तुहाडे दिल किधरे सख्त ना हो जान। पता लगा सख्ती दा माना है वे जेड़ा दिल हक नू कबूल करने वास्ते तैयार ना होए और दिल सख्त है। जेड़ा दिल अल्लाह दे जिक्र दी तरफ माइल ना होए और दिल सख्त है। जिस दिल दे अंदर अल्लाह दा डर पैदा ना होए और दिल सख्त है। जिस दिल दे अंदर खौफ खुदा पैदा ना होए और दिल सख्त है। जेड़ा दिल अल्लाह रब्बुल आलमीन दी हक नू कबूल करने वास्ते तैयार ना होए और दिल सख्त है। जिस दिल दे अंदर अल्लाह दी नाजल करदा हदायत वास्ते नरम ना हो, नरमी पैदा ना होए और दिल सख्त है। रब कहंदा वेखिया जे किधरे तुहाडे दिल काफरा यहूदो नसारा दी तरह सख्त ना हो जान ते नाले रब कहंदा अलम यअन लिल्लज़ीना आमनू अन तख्शा क़ुलूबुहुम लिज़िक्रिल्लाह व मा नज़ल मिनल हक। ए अहले ईमान, ए मोमिनो ईमान वालियो, रमजानुल मुबारक दा महीना तुसां गुजारे है, रोजे तुसां रखे ने। रोजे रखन नाल लोगां दे दिल नरम हो जांदे ने। तुसां रातां नूं क़याम कीता, क़यामुल लैल नाल दिल नरम हो जांदे ने। तुसां ज़कातां दित्तियां ने, ज़कातां देण नाल दिलां दे अंदर तकवा पैदा हो जांदा है। तुसां सदके कीते ने, सदके करन नाल दिलां विच अल्लाह दा डर पैदा हो जांदा है, नरमी पैदा हो जाती है। तुसां कुरान दियां तलावतां कीतियां ने, कुरान पढ़न नाल लोगां दे दिल नरम हो जांदे ने। ए ईमान वालियो, रमजान दे महीने च तुसां सारे अमाल कीते ने। ए अमाल करन दे नाल दिल नरम हो जांदा है, दिलां दे अंदर नरमी पैदा हो जाती है। ते ध्यान करो, वेखो तुहाडे दिलां च भी नरमी पैदा होई है कि नहीं? तुहाडे दिल अल्लाह दी तरफ झुके ने कि नहीं? तुहाडे दिलां दे अंदर खशियत इलाही पैदा होई है कि नहीं? तुहाडे दिलां दे अंदर अल्लाह दे अज़ाबां दा खौफ पैदा होया कि नहीं? तुहाडे दिलां च अल्लाह रब्बुल आलमीन दे नाज़िल करदा हक नूं कबूल करन दियां सलाहियतां पैदा होईयां ने कि नहीं? वेखिया जे किधरे तुहाडे दिल सख्त ना हो जान। सख्त दिलां दा ठिकाना जन्नत नहीं होया करदा बल्कि जहन्नम होया करदा। अल्लाह सानू तवज्जो दिला लेने।
رغبت دلا رہے ہیں۔ آ ویکھو نا جنیاں بھی عبادتاں اسا کیتیاں نے رمضان دے اندر، انہاں ساریاں عبادتاں دا مقصد پتہ جے کی ہے؟ دلاں دے اندر نرمی پیدا کرنا، تقوی پیدا کرنا، دلاں چ اللہ دا ڈر پیدا کرنا۔ آکھو گے کو دلیل پیش کر، لو دلیل سنو، قرآن دا پہلا پارا اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے او کائنات جو لوگو اعبدوا ربکم، اپنے رب دی عبادت کرو، اپنے رب دی عبادت کرو۔ کیڑا رب؟ جن نے تانوں بھی پیدا کیتا ہے، تواڈے تو پہلے انہوں بھی پیدا کیتا ہے۔ عبادت کیوں کرنی ہے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تواڈے دلاں دے اندر تقوی پیدا ہو جائے، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ اے جنیاں بھی عبادتاں رب نے نازل فرمائیاں نے نا، انہاں ساریاں عبادتاں دا مقصد، نماز دا مقصد تقوی پیدا کرنا، روزے دا مقصد تقوی پیدا کرنا، حج دا مقصد تقوی پیدا کرنا، زکوٰۃ دا مقصد تقوی پیدا کرنا، قربانی دا مقصد تقوی پیدا کرنا، صدقات دا مقصد تقوی پیدا کرنا۔ اور لوگوں ہر عبادت دا مقصد اے اللہ دا ڈر اور اللہ رب العالمین دے عذاباں دا خوف اور اللہ دی اطاعت دا جذبہ مومن دے دل وچ پیدا کرنا، اے مقصد ہے۔ اور آؤ نا ذرا قرآن وچوں پڑھیے تے سنیے آ جیڑیاں عبادتاں اسا رمضان وچ کیتیاں نے، انہاں عبادتاں دا کی مقصد ہے؟ اللہ نے قرآن وچ فرمایا روزے دے متعلق، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اور ایمان والے تواڈے تے روزے فرض کیتے گئے جی میں تواڈے تو پہلیاں تے فرض کیتے گئے سن۔ اللہ کادے لئی روزے فرض کیتے نہیں؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تواڈے دلاں دے اندر تقوی پیدا ہو جائے، تاکہ تواڈے دلاں دے اندر پرہیزگاری پیدا ہو جائے، تاکہ تواڈے دل اللہ رب العالمین دے حکم نو منن واسطے تیار ہو جان، تاکہ تواڈے دلاں دے اندر اللہ رب العالمین دے عذاباں دا خوف پیدا ہو جائے۔ میرے رب نے اس جناب روزے دا مقصد بھی یہ بیان فرمایا ہے کہ لوگاں دے دلاں دے اندر تقوی پیدا ہو جائے۔ حج دی گل ہے نا، تے حج دے متعلق بھی رب نے یہی فرمایا ہے۔ فرمایا اللہ فرماندے نے الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ وتزودوا فإن خیر الزاد التقوی فإن خیر الزاد التقوی فإن خیر الزاد التقوی واتقون یا اولی الالباب۔ اللہ فرماندے نے اور لوگوں حج دے مہینے معلوم نے، رب نے انہاں مہینے تواڈے تے حج فرض کر دیتا ہے۔ فرمایا جڑا حج انہاں دے اندر اپنے اوپر فرض کر لوے اور بےہودہ کوئی نہ کرے، فسق تے نافرمانی نہ کرے اور جھگڑا کسی دے نال نہ کرے، تے فرمایا لوگوں سادے رہ لے کے ٹریا کرو، اپنا سامان سفر لے کے ٹریا کرو۔ فَإِمَّا
ان خیر الزاد تقوا، حج کرن جانا جے تے حج دے وچ بھی بہترین ذات راہ تقوا جے، بولو کیے تقوا، تقوا نال لے کے جایا جے، کیونکہ حج دا مقصد بھی توانو متقی بنانا ہے، اور لوگ روزیاں دا مقصد بھی توانو تقوا دینا ہے، متقی بنانا ہے۔ آؤ نماز دے متعلق سنو، نماز کی آمدی ہے، اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا جو تواڈے وال اللہ دی طرف وحی کیتا جاندا ہے اینو پڑھ پڑھ کے لوکاں نو سنا دیو، تے نالے سونیا نمازاں قائم کریا کرو۔ اللہ نمازاں دا کی مقصد ہے؟ فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، اے نمازاں بندے نو بے حیائی تو روک دیاں نے، نمازاں فحاشی تو روک دیاں نے، نمازاں منکرات تو روک دیاں نے، نمازاں برائی تو روک دیاں نے، نمازاں جھوٹ مارن تو روک دیاں نے، نمازاں فراد کرن تو دھوکا دین تو روک دیاں نے، نمازاں ظلم زیادتی تو روک دیاں نے۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نمازاں دلاں وچ اللہ دا ڈر پیدا کر دیاں نے، نمازاں تقوی پیدا کر دیاں نے، نمازاں تانوں اللہ دی طرف مائل کر دیاں نے، نمازاں اللہ دا ذکر کرن دا ذریعہ ہے، جدوں ذکر الہی کرنا ہووے اودوں نمازاں پڑھ لیا کرو۔ پتہ لگا نماز پڑھن دا مقصد بھی اللہ کولوں ڈرنا ہے، تقوی اختیار کرنا ہے، پرہیزگاری اختیار کرنا ہے۔ ایک اور عبادت ہے جنوں قربانی کہندے نے، جیڑی عید الاضحیٰ دے موقع تے کیتی جاندی ہے، اے دے متعلق بھی قرآن سن لو۔ آواز آمدی ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين۔ اللہ فرما دینا لوگو، اللہ نو تواڈیاں قربانیاں دا گوشت نہیں پہنچدا، رب نو تواڈیاں قربانیاں دا خون نہیں پہنچدا۔ اللہ جے تینوں ساڈیاں قربانیاں دے خون دی بھی ضرورت نہیں، اللہ تینوں گوشت دی بھی ضرورت نہیں، ربا پھر قربانیاں کیوں کروانا ہے؟ اللہ کیوں قربانی دا آرڈر دیتا ہی؟ اللہ پھر مقصد کی ہے؟ فرمایا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ، اللہ نو تے پہنچ دے تے تواڈے دلاں دا تقوی پہنچ دے۔ اللہ ویندا ہے اے دے دل وچ میرا ڈر ہے کہ نہیں، اے دے دل وچ میری محبت ہے کہ نہیں، اے دے دل وچ میرے حکم منن دا جذبہ ہے کہ نہیں، اے دے دل وچ میری نافرمانی تو بچن دا جذبہ ہے کہ نہیں، اے دے دل وچ میں موجود ہاں کہ نہیں، اے میرا فرما بردار ہے وے کہ نہیں۔ رب تے تواڈے دلاں دے تقوی نو ویندا ہے، رب نو نہ تواڈیاں قربانیاں دے گوشت دی ضرورت ہے، نہ خون دی ضرورت ہے۔ ویکھو نماز تے مقصد تقوی، قربانی تے مقصد تقوی، روزہ تے مقصد تقوی، لوگو حج تے مقصد تقوی، کوئی بھی عبادت ہے مقصد او دے وچ رب نے رکھ دیتا ہے تقوی۔ تے تقوی کی ہے؟ نبی علیہ السلام بیٹھے نے، صحابہ بھی موجود نے، تے آپ اپنے سینے وال اپنے دل وال اشارہ کر دین ہے، وَيُشِيرُ إِلَىٰ صَدْرِهِ، نبی پاک نے اپنے دل وال اشارہ کیتا، فرماندے نے لوگو التقوی ہا ہونا، التقوی ہا ہونا، التقوی ہا ہونا، تقوی ایتھے ہوندا ہے، تقوی دل وچ ہوندا ہے، تقوی سینے وچ ہوندا ہے۔ کی مطلب؟ رب نے تواڈے دلاں نو ویکھنا ہے کہ تواڈے دلاں دے اندر اللہ دی اطاعت دا جذبہ پیدا ہویا کہ نہیں، تواڈے دلاں دے اندر اللہ دی نافرمانی تو رکن دا جذبہ پیدا ہویا کہ نہیں۔
نہیں؟ تواڈے دل اللہ دی طرف مائل ہوئے نے کہ نہیں؟ تواڈے دل اللہ دے ذکر دی طرف جھکے نے کہ نہیں؟ تواڈے دلاں دے اندر تقوی پیدا ہویا کہ نہیں؟ اور لوگوں رب مینوں اور توانوں اس بات دی طرف متوجہ کر رہی ہے کہ اپنے دلاں وچ جھانک کے ویکھو کیا رمضان دا مہینہ گزار کے تواڈے دلاں چ نماز دی محبت پیدا ہوئی ہے؟ کیا رمضان گزار کے تواڈے دلاں چ قرآن دا پیار پیدا ہویا ہے؟ کیا رمضان گزار کے تواڈے دلاں دی اندر لوگوں عبادت الہی دا تواڈے دلاں چ شوق پیدا ہویا ہے؟ کیا تواڈے دلاں چ اللہ دا ڈر پیدا ہویا ہے؟ اللہ دی نافرمانی تو رکن دا جذبہ پیدا ہویا ہے؟ اللہ دی اطاعت کرن دا جذبہ پیدا ہویا ہے؟ اگر تے اے تواڈے دل وچ تقوی پیدا ہو گیا ہے تے پھر تے رمضان اپنا کام کر گیا ہے۔ تے جے تیرا دل حالے بھی تقوی تو خالی ہے تے پھر تینوں اپنی زندگی تے افسوس کرنا چاہیے۔ پھر قادیاں نمازاں، قادے قیام، قادے روزے، قادیاں تلاوتاں، قادے حج، قادے عمرے۔ اسلاف کولو اے باتاں ثابت نے، علماء نے دسیا لکھیا کہ ویسے تے عمل دی قبولیت دا پتہ اللہ نو ہے کہ کدا عمل کیڑا قبول ہے تے کدا قبول نہیں، لیکن کچھ علامتاں رب نے ظاہری بھی رکھیاں نے، اونا تو بھی پتہ لگ جاندہ ہے کہ کدا عمل کنے کو پانی چے۔ اور ظاہری علامتاں وچوں ایک علامت اے بیان کیتی گئی ہے کہ جدا عمل قبول ہو جاندہ ہے او دے عمل دے اثرات او دے اوپر ہوندے نے اور او دی حالت پہلے نالوں بدل جاندی ہے۔ بولو کی ہو جاندی ہے؟ بدل جاندی ہے۔ حاجی حج کر کے آئے تے پہلے والیاں بےایمانیاں نہ کرے تے دا مطلب ہے اللہ نے او دا حج قبول تے جے حاجی حج کر کے آئے تے پہلے نالوں چوکھی داتری تیز کر کے آئے تے دا مطلب ہے پیسے ہی لوڑ آئے۔ گل کو سمجھ آ رہی؟ انجی اسا رمضان گزارے ہے نا، جیڑا بے نماز سی جے تے او نمازی بن گیا ہے، جیڑا قرآن تو دور سی جے تے انہوں قرآن دی محبت نصیب ہو گئی ہے، جیڑا فراڈ کردہ سی جی انہیں فراڈ چھڑ دیتا ہے، جیڑا دھوکے دیندہ سی جی انہیں دھوکا دینا چھڑ دیتا ہے، جیڑا تول وچ گھاٹا وعدہ کردہ سی جی انہیں گھاٹا وعدہ کرنا چھڑ دیتا ہے۔ یہ دا مطلب ہے رمضان دا فائدہ ہویا ہے، مول پہ گیا تے جے کم اتھے دا اتھے ہی ہے بلکہ اگے نال بھی خراب ہو گیا ہے۔ پھر تو بھکھا ہی رہا ہے نا، پیاسا ہی رہا ہے۔ میرے پیغمبر نے فرمایا نہیں سی کہ جیڑا بندہ، صحیح بخاری دی روایت، روزہ رکھ کے بھی جھوٹ بولنا نہیں چھڑدا، جہالت والے عمل نہیں چھڑدا، فلیس للہ حاجت ان یدع طعامہ و شرابہ، اللہ نو او دے بھکھیاں تے پیاسیاں رہن دی کوئی حاجت یا پرواہ نہیں۔ آؤ ذرا غور تے کریے، اپنے اپنے دل وچ جھانک کے ویکھیے ساڈے چو بھکھے پیاسے کنے رہنے تے روزے کنہ نے رکھے ہیں۔ اللہ سانو رمضان المبارک دی جیڑی تربیت اور ٹریننگ ہے اینو سارا سال جاری رکھن دی توفیق عطا اور لوگوں رب نے ہر عمل دا مقصد تقوی رکھے ہیں۔ تے تقوی دا معنی پتا جائے نا، تقوی دا معنی ہے اللہ دی اطاعت کرن دا جذبہ پیدا ہو جائے تے رب دی نافرمانی تو رکن دا جذبہ پیدا ہو جائے۔ جیڑا اللہ دی نافرمانی تو روک دے تے اللہ دی اطاعت دی طرف راغب ہوندے او بندہ متقی، او بندہ کی سارے بولو پرہیزگار متقی۔ اللہ نے نا قرآن ایک واقعہ بیان کیتا ہے، دوں پراواں دا، آدم علیہ السلام دے دوں بیٹے آندا،
ایک دا نام حابیل ہے تے ایک دا نام قابیل ہے. انہاں دا دوواں دا اختلاف ہو گیا, جھگڑا ہو گیا. اختلاف کیڑی گل تو ہویا؟ ایک عورت نال شادی کرن تو. ایک دا حق سی تے دوجا تونس کر رہا سی. ایک دا حق سی کہ اس عورت نال نکاح کرے تے دوجا زبردستی کر رہا سی کہ نہیں یہ نال میں نکاح کرنا ہے, تینوں نہیں کرن دینا. انہیں آکھیا بھراوا گل اے وے اسی دوویں بھرا ہاں تے اے جیڑا حق میرا ہے وہ تو زبردستی لین دی کوشش کر رہا ہے تے اے اللہ دے ہاں کم چنگا نہیں. انہیں کہا نہیں نہیں یہ میں ہی شادی کرنی ہے, تینوں نہیں کرن دینی. انہیں کیا چل انج کر لینے ہاں, اسی جو دوویں آدم دی اولاد آدم دے پتر آتے, باپ ساڈا اللہ دا نبی تے رسول ہے تے نالے سب تو پہلا انسان ہے, رب نے اپنے ہتھی بنایا ہے. تے اسی انج کرنے ہاں اللہ کولو مشورہ لے لینے ہاں کہ کنوں کدے حق وچ یہ عورت ہونی چاہیے, کیڑا یہ نال نکاح کرے. اللہ کولو اسی فیصلہ کروا لینے ہاں. انہوں نے کہا ٹھیک ہے, فیصلہ کیویں کروانا ہے؟ فیصلہ انج کرنے ہاں کہ اپنی اپنی قربانی کرنے ہاں تے قربانی کر کے ادو طریقہ اے سی جانور ہون تے طریقہ اے وے نا جانور کھو لو تے جناب کھا لو تے کھوا لو تے کم مک گیا. کیڑا کسی نو پتہ لگدا ہے قبول ہویا کہ نہیں ہویا؟ لوگ کھا کے ڈکار مار چھڑ دینے. ادو معاملہ سارا ہی کھلم کھلا سی. جانور ذبح کر کے رکھ دے ایک مخصوص جگہ ہوندی سی, اوتھے آسمان تو اگ آوندی تے اونوں جلا دیندی. جیدی جانور نو جیدی قربانی نو جیدے صدقے نو اگ جلا دیندی, او دا مطلب ہوندا کہ اے دا صدقہ رب نے قبول کر لیا. تے جیدے جانور نو یا جیدے صدقے نو قربانی نو آ کے اگ نہ جلاندی, او دا مطلب ہوندا کہ اے دے صدقے نو رب نے قبول نہیں کیتا. انہیں کیا چلو انج کر لینے ہاں, قربانی کرنے ہاں تے رکھنے ہاں, جیدی قبول ہو گئی او حق تے ہوئے گا, جیدی نہ قبول ہوئی او پیچھے ہٹ جائے گا تاکہ فیصلہ خدا بندی ہو جائے. انہیں کہا چلو ٹھیک ہے فیصلہ اللہ کو کروا لینے ہیں. اور تمہاں نے نا اپنا اپنا صدقہ یا اپنی اپنی قربانی ایک کر کے نا تے رکھی تے ہن رب دا قرآن سن لو. آوازم دیئے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ. اے دعا نے اپنا اپنا صدقہ اپنی اپنی قربانی رکھی تے اگ آسمان تو آئی, ایک دی قربانی نو کو کھا گئی, ایک دی صدقے نو جلا دیتا تے دوسرے دے صدقے نو انہیں نہ جلایا, دوسرے دی قربانی نو انہیں کچھ نہ آکھیا تے اگ واپس آسمانہ تے ٹر گئی. ان جیڑا حق تے سی نا جی دی قربانی قبول ہو گئی سی, انہوں دوجا بھرا جی دی قربانی نہیں سی قبول ہوئی, وہ آکھن لگا لَأَقْتُلَنَّكَ, اور تیری قبول ہو گئی ہے تے آسمان تو بھی فیصلہ تیرے حق میں آ گیا تے میں تینوں چھڑنا ہی نہیں, میں تینوں قتل کر دینا ہے, میں تینوں مار دینا ہے. اگو ہون اس بھرا نے جڑا جواب دیتا اور جواب میں تو انہوں سنانا چاہنا. انہیں کیا میرے اپراوا تو مینوں قتل کر یا نہ کر, تو مینوں مار یا نہ مار, تو مینوں کوئی نقصان دے یا نہ دے, تو فیصلہ قبول کر یا نہ قبول کر, پر رب دا فیصلہ یہ ہوئی ہے, رب نے فیصلہ یہ ہوئی سنا دیتا ہے, انما یتقبل اللہ من المتقین. اللہ قربانیاں متقیاں دیاں قبول کر دے.
रब सदके मुतकियां दे ही कबूल करदा है, रब जनाब खैरातां मुतकियां दियां ही कबूल करदा है, रब इबादतां मुतकियां दियां ही कबूल करदा है। इस लई ते रब ने आखिया ना, या अय्युहन्नास उबुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। और लोगों अपने रब की इबादत करो जिन्हें तुहानू ते तुहाडे तो पिछलियां नू पैदा कीता है, ताकि तुसी मुत्तकी बन जाओ, ताकि तुसी परहेजगार बन जाओ। क्योंकि अल्लाह मुत्तकियां दे अमाल कबूल करते हैं, अल्लाह मुत्तकियां दियां इबादतां कबूल करते हैं। और लोगों हुण आओ मैं सारे खुतबे दा खुलासा तुहाडे सामने यही रखना चाहना, अलम याने लिल्लज़ीना आमनू अन तख्शा कुलूबुहुम लिज़िक्रिल्लाह। और रमजान दियां रातां क़याम भी कीता जे, रमजान दे रोजे भी रखे जे, ज़कातां भी दित्तियां जे, सदका तो खैरात भी कीते जे, फितराने भी दिते जे, कुरान दियां तिलावतां भी कीतियां जे। जरा ध्यान दे मारो तुहाडे दिलां च तकवा भी पैदा होया कि नहीं, तुहाडे दिलां च अल्लाह दा डर पैदा होया कि नहीं, तुहाडे दिलां च अल्लाह दी तरफ झुकन दा जज्बा पैदा होया कि नहीं, तुहाडे दिलां च अल्लाह दे जिक्र दी तड़प पैदा होई है कि नहीं, तुहाडे दिलां दे अंदर अल्लाह दा हुक्म मनन दा जनाब इताअत करन दा शौक पैदा होया कि नहीं, तुहाडे दिलां चों अल्लाह दी नाफरमानी तो रुकन दा तसव्वुर पैदा होया कि नहीं। अगर ते ए चीज पैदा होई है ते फिर ते अल्लाह दा शुक्र अदा कर, और अगर इस चीज तो तेरा दिल खाली है ते फिर इस दिल नू चाहिए अल्लाह दे सामने रोए, अल्लाह दे सामने कुरलाए, अल्लाह दे सामने गिड़गिड़ाए, अल्लाह दे सामने आजिज़ी करे, अल्लाह दे सामने तड़पे, अल्लाह मेरे दिल विच अपना डर पैदा कर दे, अपना खौफ पैदा कर दे, अपनी इताअत पैदा कर दे, अपनी मोहब्बत पैदा कर दे, अल्लाह अपने अपनी तरफ झुकन दा जज्बा पैदा कर दे, ताकि मेरा दिल तेरी तरफ माइल हो जाए। और जिन्ना दा दिल अल्लाह दी तरफ माइल हो जांदा है, अल्लाह अल्लाह ओही मोमिन जे रब दा कुरान ऐलान करदा है, आवाज आउंदी है, इन्नमल मुमिनूना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून अल्लज़ीना युकीमूनस्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून उलाइका हुमुल मुमिनूना हक़्क़ा लहुम दरजातुन इंदा रब्बिहिम व मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम। अल्लाह फरमांदे ने जेड़े ईमान वाले ने उन्हां दे सामने जो अल्लाह दा जिक्र कीता जांदा है ते उन्हां दा दिल अल्लाह दे जिक्र दी वजह तो कंबन लग पैंदा है, उन्हां दे दिलां ते लरज़ा तारी हो जांदा है, उन्हां दे दिलां दे अंदर अल्लाह दा डर पैदा हो जांदा है। ते जिदों कुरान उन्हां नूं पढ़ के सुनाया जांदा है उन्हां दे ईमानां दे अंदर इजाफा हो जांदा है, अपने रब ते तवक्कल ते भरोसा करदे ने, नमाज़ां पढ़दे ने, अल्लाह दी राह विचों दिते अल्लाह दे दिते होए विचों रब दी राह च खर्च करदे ने। और माया उलाइका हुमुल मुमिनूना हक़्क़ा, और लोगों जिन्ना दे दिल अल्लाह दे जिक्र दी वजह तो लरज़ जांदे ने ओही हकीकी मोमिन। जिन्ना दे दिलां विच अल्लाह दे जिक्र दी वजह तो तब्दीली आ जाए, जिन्ना दे दिलां दे अंदर अल्लाह दे जिक्र दी वजह तो इनकलाब आ जाए, जिन्ना दे दिलां दे अंदर तड़प पैदा हो जाए, जिन्ना दे दिलां विच जज्बा पैदा हो जाए, जिन्ना दे दिलां दे अंदर डर पैदा हो जाए, जिन्ना दे दिलां दे अंदर खशियत इलाही पैदा हो जाए, ओही हकीकी मोमिन जे रब ने दुनिया ते आखिरत दी कामयाबी इन्हां वास्ते ही
رکھی ہے۔ اللہ مینو تو انو اپنے دلوں چ تقوی پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ یہ کیویں پیدا ہوئے گا؟ قرآن نال جڑے رہاں گے، نمازاں نال جڑے رہاں گے، روزیاں نال جڑے رہاں گے، اور اللہ دی اطاعت کردے رہاں گے، نافرمانی تو روکدے رہاں گے، ذکر اذکار کردے رہاں گے، تے اس دل دے وچ اللہ دی خشیت، رب دا ڈر پیدا ہوندا رہے گا۔ اور اگر اسی فوت ہو گئے تے انشاءاللہ ایمان دی حالت وچ فوت ہوواں گے۔ لوگو آ جاؤ، اس رمضان وچ رب نے جیڑیاں ساڈیاں تربیتاں کیتیاں نے انہاں تربیتاں نو قائم رکھو، عہد کرو اساں نماز نہیں چھڑنی، کہو انشاءاللہ۔ جیڑے لوگ نماز سستی کردے نے عہد کرو اساں نماز وچ سستی، جدو آواز آ جائے نا حی علی الصلاۃ حی علی الفلاح، سارے کم چھڑ کے کی کرنا ہے؟ نماز پڑھنی۔ رمضان چینجی کر دے سو نا، تے رمضان تو بعدوں بھی سارا سال انجی کرنا ہے۔ قرآن روز پڑھنا ہے، پڑھاں گے انشاءاللہ، تلاوتہ کرنیاں نے، او دا ترجمہ تفسیر اساں پڑھنا ہے، قرآن نال جڑے رہنا ہے۔ ایک قرآن دلاں دا زنگ اتارتا ہے، جی میں لوہے دا زنگ ہوندا ہے نا، ایویں دل دے زنگ چڑھ جاندا ہے، اور نبی پاک نے فرمایا دلاں دا زنگ اتارن والی چیز کی ہے؟ رب دا قرآن۔ آؤ قرآن نال جڑ جاؤ، اللہ رحمان نال جڑ جاؤ، اپنے دلہ تقوی پیدا کرو تاکہ اسی دنیا اور آخرت سرخرو ہو سکیے۔ اللہ منو تو انو صحیح معنی متقی پرہیزگار بنن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ دعاواں دی درخواست ہے۔ ایک بچہ 5 سال دا بیمار ہے، وہ دے واسطے دعا دی درخواست کیتی گئی ہے۔ ایک بھائی نے دعا واسطے آکھیا بے اولاد ہے، اللہ انہوں نے